بسم الله الرحمن الرحيم. ابھی میں آپ کے سامنے ملک پاکستان کے معروف ثنا خان مصطفیٰ شاعر اسلام، میں اپنی محبت سے اور عقیدت سے یہ کہتا ہوں کہ اللہ تعالیٰ نے جماعت اہل حدیث کو یہ ہیرے دیے ہیں، جناب حضرت مولانا فدا الرحمان طیب صاحب حافظہ اللہ تعالیٰ ان کی شکل میں، حضرت مولانا عبد العظیم ربانی صاحب ان کی شکل میں، اور جناب مولانا منظور احمد صاحب جلا والے والے شاعر اسلام ان کی شکل میں اللہ نے ہیرے دیے ہیں، ان کی قدر کرو. اور میں ابھی آپ بھائیوں کے سامنے نعت رسول مقبول کے لیے 10 منٹ ٹائم دیتا ہوں، جناب محترم عبد العظیم ربانی صاحب حافظہ. روایت کرندہ ہے جابر سوہارا، روایت کرندہ ہے جابر سوہارا، میں کرات ڈٹھا محمد پیارا صلی اللہ علیہ وسلم. روایت کرندہ ہے جابر سوہارا، میں کرات ڈٹھا محمد پیارا، چنو چودویں سیتے کوئی کوئی ستارا، چنو چودویں سیتے کوئی کوئی ستارا، میں دوبارہ ویکھا دوبارہ دوبارہ، قسم خدا دی چن مدہم دسے آوے محمد دا چہرہ سونا نظری آوے. حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا، رائی بیڑ دے رہن والے آ کتاب و سنت آ پروانے آ جنوں سرکار نال پیار ہے. مسلمانوں نبی پاک دے غلاموں جنوں آقا دی نات نال پیار ہے، محبت دے نال پیار دے نال ذوق دے نال شوق دے نال سماعت فرماندے جانا. حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا، حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا، محمد بنا کے رب قلم توڑ دیتا. پھر میں کیوں نہ اپنے محبوب دی نعت پیش کرتا جاواں، محبت دے نال پیار دے نال ذوق دے نال شوق دے نال سماعت فرماندے جانا. جنوں اللہ رب العالمین نے زبان دتی اے اپنے پیر دی شان سن کے، توجہ دے نال سبحان اللہ کہنا پوے گا، توجہ دے نال کہ کر لاؤ سارے نبی نال پیار، بن جاؤ جنت دے حقدار، کر لاؤ سارے نبی نال پیار، بن جاؤ جنت دے حقدار. ادھر آؤ در کدھر نہ جاؤ، ادھر آؤ در کدھر نہ جاؤ، چنگا یارو اے وپار. اللہم صلی علی سیدنا محمد، اللہم صلی علی سیدنا محمد، کر لو سارے نبی نل پیار، بن جاؤ جنت دے حقدار، کر لو سارے نبی نل پیار، بن جاؤ جنت دے حقدار. اگر میرے نال کری رمضان صاحب پن سما بن جائے. اللہم صلی علی سیدنا محمد، اللہم صلی علی سیدنا محمد، آیا پیچھو صبر نہ لو پہلے جنت جائے گا، آیا پیچھو صبر نہ لو پہلے جنت جائے گا، پہ کے سونا سجدے وچ رب نو منائے گا، پہ کے سونا سجدے وچ رب نو منائے گا. پانی حوض کوثر سانو ہتھیوں پلائے گا، پانی حوض کوثر سانو ہتھیوں پلائے گا، رحمت ساری دنیا لئی، رحمت ساری دنیا لئی، نال بڑیا او
غمخار اللهم سیدنا محمد کر لو سارے نبی نال پیار بن جاؤ جنت دے حق دار کر لو سارے نبی نال پیار بن جاؤ جنت دے حق دار اور بڑا قیمتی جملہ پیش کر رہے ہیں جنوں سرکار نال پیار ہے جنوں آقا دی ذات نال پیار ہے بڑا قیمتی جملہ پیش کر رہا ہاں توجہ دے نال سماعت فرماندے جانا کھول کے قرآن ویکھو شان میرے پیر دا کھول کے قرآن ویکھو شان میرے پیر دا نبیاں دی لڑی وچوں موتی جو اخیر دا نبیاں دی لڑی وچوں موتی جو اخیر دا پڑھدا قرآن جدوں سینہ جاندا چیر دا پڑھدا قرآن جدوں سینہ جاندا چیر دا پڑھدا قرآن جدوں سینہ جاندا چیر دا جدیاں گلاں جدیاں گلاں اسیاں کردے جدیاں گلاں اسیاں کردے او میرے مدنی سرکار اللهم صل على سیدنا محمد کر لو سارے نبی نال پیار بن جاؤ جنت دے حقدار کر لو سارے نبی نال پیار بن جاؤ جنت دے حقدار ماشاءاللہ